السلام علیکم جی، اسی اج کرا رہے ہاں جی لے آؤٹ، تے لے آؤٹ ہو رہیا، ساڈے سرویئر چیف کر رہے نیں تے نال اوہناں دے منڈے لگے ہوئے نیں۔ تے اسی گھر دا جیہڑا جی اک یعنی فلیٹ دا جیہڑا نا اوہ ماڈل بنان واسطے اوہدا لے آؤٹ کر رہے ہاں۔ تے تہانوں آپاں نوں دکھانے آں جی ساڈا لے آؤٹ کیہڑا اے۔ عمران صاحب، دسو نا، لے آؤٹ کیہڑا کر رہے ہو تسی ایتھے؟ ایہہ C3 apartment. C3 apartment دا لے آؤٹ اے جی۔ تے ایہہ ساڈا لے آؤٹ ویکھو، ایہدے ٹو بیڈ تے lounge, to bath, kitchen, store سب کچھ اویلیبل اے۔ ایہدا لے آؤٹ ہو رہیا۔ 25 فٹ بائی 50 فٹ وچ۔ 25 بائی 50 فٹ چ تہانوں ایہہ لے آؤٹ کر کے دکھاواں تے جی۔ ایہہ ایتھے ماڈل بننا اے تے ایہدا لے آؤٹ شروع اے، منڈے کر رہے نیں تے ایہناں اپنیاں جیہڑیاں نا اوہ مارک کر لئے نیں گرڈ گرُڈ سارے، آف سیٹ لے لیا سی پہلے ہی نا۔ تے اس توں ایہہ اپنا ہن جیہڑا اے نا اوہ ڈائمینشناں لے کے تے پورا لے آؤٹ کر رہے نیں۔ ایہہ تھوڑا جیہا ایہہ منڈے جیہڑے لگے نیں، اوہ ایریے نوں جیہڑا نا کلیئر کر رہے نیں جی۔ ایہہ باتھ روم اے وچ۔ ایہہ ساڈے مین جیہڑے نیں نال منڈے لگے ہوئے آ۔ ویکھو جی۔ تے تسی ساڈے چینل نوں کر دینا اے سبسکرائب تے بیل آئیکن دے بٹن تے کلک کر دینا اے۔ اسی اپنے کم تے تہانوں تھوڑی تھوڑی ویڈیو بنا کے جیہڑا اے نا اوہ روز دسدے رہواں گے۔ ایہہ کچھ دن پہلے اسی سلیب کنکریٹ کیتی اے تے ہن اوہدی تھوڑی کیورنگ کیتی اے، یعنی کہ پانی لایا۔ سردیاں دا موسم اے، تھوڑے تھوڑے وقفے نال پانی دے چھڑکاؤ کردا رہی دا اے۔ تے اج جنوری اے تے ایتھے تے اسلام آباد تے راولپنڈی تے دھپ لگی اے، موسم ٹھیک اے، یعنی کہ سورج دی روشنی ہووے تے موسم ٹھیک ہی ہوندا اے۔ سردیاں دے وچ اتنی سردی نہیں اے۔ دوسرے ایریے چ تے واہوا سارا جیہڑی اوہ سردی تے۔ ایہہ کالماں دیاں منڈھیاں بنھیاں نیں، سٹیل فکسراں نے بنھ دتیاں نیں۔ ایہہ دوسرا جیہڑا نا وی اے نا، ایہہ کم جاری اے۔ سٹیل وی آ جاندا، ایہناں کالماں دیاں منڈھیاں دا سارا کالم تے شیئر لفٹ وال وغیرہ سارا بجھ جائے گا۔ تے سامان نوں اسی ہمیشہ ہی جیہڑا نا سنبھال کے رکھنا اے، یعنی کہ پلائیاں نوں خراب نہیں ہون دیندے۔ ڈیو وغیرہ جیہڑی پیندی اے، اوہدے وچ وی نہیں اسی خراب ہون دیندے، اُتے پولیتھین وغیرہ پا دتی جاندی اے تاکہ اوہناں نوں زیادہ نمی نہ پہنچے، سیف سائیڈ رکھ کے ایہہ کری دی اے۔ کدھر چلا ایں؟ تے ایہہ ہن ساڈا جیہڑا نا جی سرویئر ڈپارٹمنٹ لگے نیں جی۔ ہیں؟ کنوں؟ Sold out. نہیں، ایہہ لائن ایتھے آنی اے، لیکن اس دا کوئی حساب کتاب ہی نہیں۔ کیہڑی لائن؟ ایہہ لائن، ایہہ سٹور اے جی۔ ہاں، ہاں، ہاں۔ باہر اوہ بالکونی جی اے نا۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ میں ہن 10 فٹ لایا، ایہہ 10 فٹ لکھیا سی نا، ایتھوں ایتھے۔ ہاں، ہاں۔ تسی ایس توں لو نا 16، ایس توں 16 لوو۔ تسی اس توں، ایج تہاڈا آ جائے گا۔ 16 دروازے وچ وڑدا اے نا۔ اوہ پراں مسئلہ کتھے جاندا پیا ویکھو۔ ایہہ آندا اے نا۔ اوتھوں 16 لے نا۔ کتھے آندا جے دیکھو نا۔ 16 فٹ جیہڑا جی اوہ کتھے آندا سانوں۔ ایہہ ویکھو۔ ہاں جی، پیمائش لو جی، ہن ویکھو جی کتھے آندا۔ ایہنے ایتھے کدھرے آونا اے عمران، ایتھے جی کدھرے، ایتھے۔ ایہہ جی پیمائشاں اسی لے کے تہانوں دسنا جی کتھے جاندا۔ 16 فٹ ہی اے۔ ایہہ صحیح آیا نا؟ ہن ڈرائنگ کر، ڈرائنگ دے مطابق بالکل ٹھیک آیا۔ 10 فٹ کیوں نہیں پورا آیا؟ ہیں؟ 10 نہیں بچہ پورا آونا ایتھے، 10 کتھے پورا آونا؟ ٹھیک اے، تے 10 دس نہیں پورا آونا۔ ایہہ نے 10 پڑھاندا رہیا۔ 10 نہیں بچہ اے نا، 10۔ ایہہ کتنا اے؟ ایہہ بالکل صحیح اے۔ ٹھیک اے۔ ٹھیک تے آیا۔ ایہہ جی بالکل ٹھیک مڑے کر رہے نیں، تھوڑا جیہا ہو جاندا۔ تے ایہدے نال ہی سانوں دیو اجازت تے کرو تے اوپن انجوائے اسلام آباد پنڈی تے۔ کر دیو ساڈے چینل نوں سبسکرائب۔